حضرت امام منذری رحمت اللہ علیہ انہوں نے ایک کتاب لکھی جس کا نام لکھا الترغیب والترہیب۔ حضرت شیخ البانی علامہ ناصر الدین البانی نے اس کتاب کو 2 حصوں میں تقسیم کر دیا، ضعیف روایات الگ کر دی، صحیح حدیث الگ کر دی۔ علامہ ناصر الدین البانی نے پھر اس کتاب دے 2 حصے کر کے کتاب بنائی صحیح الترغیب والترہیب۔ صحیح الترغیب والترہیب اندر واقعہ آمدہ ہے حضرت عوام بن حوشب، ایک بہت بڑے تابعی گزرے، فرماتے نے میرا ایک محلے چو گزر ہویا تے محلے دے قبرستان چو میں لنگیا تے میں کی ویکھیا کہ قبرستان دی قبر پھٹی ہے تے قبر دے وچوں ایک نوجوان باہر آیا ہے اور اس نوجوان دے سر دی جگہ تے گدے دا سر لگیا ہے تے وہ ہینکدا پیا ہے گدے دی طرح، گدے دی طرح آواز آ رہی۔ میں بڑا حیران ہویا، پریشان ہویا، ہی کیا آواز لگائی، پھر قبر اندر چلا گیا واپس۔ میں اس گل دی ٹولان واسطے ٹر پیا، پھر میں اس گل دی تہ پہ پہنچیا، مینوں پتہ لگا یہ شرابی نوجوان ہے، شراب پیندا ہے، شراب پیندا سی زندگی دے اندر تے دی ماں اینوں جگو کہندا سی اماں تو انج بولنی ہے جویں گدھا بولدا ہے، اماں تو انج باداں نکالنی ہے جویں گدھا باداں نکالدا ہے۔ لوکاں دسیا ہے جدن دا مریا ہے قبر پھٹ دی ہے باہر آندا ہے تے گدھے دی طرح آوازاں لگاندا ہے۔ حضرت امام ابن سیرین رحمت اللہ علیہ فرماتے نے لوگو مینوں اللہ دی قسم ہے میری ماں گھر وچ ہووے تے میں مقام دی چھت تے نہیں چڑھدا، مینوں ڈر لگدا ہے کتے قیامت والے دن اللہ اے نہ کہہ دین تیری جتی تیری ماں دے سر تو اونچی کا تو ہو گئی ہے۔ ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں، ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماما باجوں اپنی بیگانی بستی، لب جائے ماں جتھوں ایسا کوئی بدار نہیں، ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں، ماں دیو شان رب وکھری بنائیے، ماں دیو شان رب وکھری بنائیے، پوچھیو دے کولو جندی ٹر گئی مائیے، یتیمہ تائی ماں جیسا لب دا پیار نہیں، ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں۔